والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله مولانا العظيم قال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين قال رسول الله صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي قال رسول الله صلى الله عليه وسلم من سب نبيا فاقتلوه أو كما قال النبي صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما آخر تک سارے حضرات بلند نواز میں مل کے پڑھ لو اللہم صلی علی سیدنا و نبینا و مولانا محمد معدن الجود والکرم و آلہ وبارک وسلم. جس محبوب دی یاد ہے تسی محفل سجائی بیٹھے ہو اس اللہ تعالیٰ دے پیارے دے آخر رسول صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جڑا ساڑا امتی اچھی آواز نال ساڑے دے درود پڑھتا ہے اللہ تعالیٰ او دا دل منافقت تو پاک فرما دیتا ہے. اپنا دل پاک کرن واسطے سارے حضرات بلند آواز نال پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبی. یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشقالنا. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارب تاب اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق سے حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ علیہ وآلہ وسلم. ہونا یہ پھول تو کلیوں کا تبسم بھی نہ ہو اور چمن دہر میں بلبل کا ترنم بھی نہ ہو. یہ نہ ساقی ہو تو پھر میں بھی نہ ہو خم بھی نہ ہو بزم توحید بھی دنیا میں نہ ہو تم بھی نہ ہو. خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے اور نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے. قوت عشق سے ہر پست کو بالا کر دے اور دہر میں اسم محمد سے اجالا کر دے کی محمد سے وفاتوں میں تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوحو قلم تیرے ہیں اور نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول. نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. تمام تعریف تمام حمد و ثنا اللہ تبارک و تعالی دی ذات بابرکات دے واسطے جو خالق کائنات بھی ہے تے مالک کے شش جہات بھی. اللہ جل وعلا دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم شفیع امم رسول محتشم نبی مکرم اللہ دے پیارے امت دے سہارے رب دے محبوب دانائے غیوب مالک رقاب امم فخر عرب و عجم والی کون و مکان سیاہ لا مکان سید انس و جان سرور لالا رخا نیر تاباں سرنشین محوشاں ماہ خوباں شہنشاہ حسینہ تتمہ دوراں سر خیل زہر جمالا جلوہ صبح ازل نور ذات لم یزل باعث تکوین عالم فخر آدم و بنی آدم نیر بطحا رازدار ما اوحا شاہد ما تغا صاحب علم نشرہ معصوم آمینہ احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وسلم دے دربار گوہر بار دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد واجب الاحترام ذویل الاحتشام معزز و محتشم برادران اسلام مہمانان ذی وقار مقتدر ثناخان مصطفیٰ علماء کرام تمام حضور دے غلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا ہے کہ رب کائنات اج دی اے بابرکت محفل اپنی پاک تے عظیم بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ جس محبت دے نال اس چک دے دوست احباب نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دی محفل سجائی، چک نمبر 582 تے اس لشکر دے سپہ سالار حضرت علامہ مولانا محمد شاکر تبسم صاحب اللہ تعالیٰ انہاں دا سایہ بھی اس علاقے دے تادیر قائم و دائم فرماوے۔ انہاں دی قیادت دے اندر جتنا بھی دوست احباب نے مل کے سرکار صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی دے اندر حضور دی محبت دے اندر سرکار دے ذکر پاک دی محفل سجائی، اللہ سارے کو جزائے خیر عطا فرماوے، اللہ دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرماوے۔ اللہ تعالیٰ سارے کو بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سچی محبت تے حضور علیہ السلام دی محبت دے اندر جیونا تے مرنا نصیب فرماوے۔ کوئی تو آدھے کو پوچھ سکتے کہ اس وقت رات دے 10 بجن والے ہیں، کئی لوگ روزانہ اس وقت جناب والا بستر تے سامنے نے، کئی لوگ روزانہ اس وقت فلمہ تے گاونے دے اندر غرق ہونے، کئی لوگ دنیا دے کچہرے دے اندر بیٹھے ہونے، آج سارے کام چھوڑ کے تھکیوں آئے بیٹھے ہوئے۔ کوئی سوال کر سکتے نا تو جواب یہ ہو سی نا، خوشی ہے آمنہ دے لال دے تشریف لے آمن دی۔ ساکو حضور دی آمد دی خوشی ہے، ایسا سارے کام چھوڑ کے اپنے نبی دی یاد واسطے آئے بیٹھے۔ یہ ہی مسئلہ ہے نا جی، جڑے حضور دی یاد چاہے بیٹھے گے اچھی سبحان اللہ سبحان تھوڑا جے جاگ کے باس ہو، میں لمبا جوڑا خطاب کو نہیں کرنا، میں چند منٹ دی حاضری ہو سی، لیکن محبت دے نال اگر آپ سن سو بیٹھے تو ساکو بھی لطف دے نال گال کرنے تھوڑا جیا سکون آ سی، تو آپ میں مسکران دے چہرے۔ ویسے حضور دا غلام ہر ویلے خوش ہو گئے، دکھ ہو من کے سکھ ہو من، جیلہ ہو من کے ہاتھ کڑیا ہو من، حضور دا غلام خوش ہو گئے، پریشان نہیں ہوتا، لیکن ہوئے حضور دا غلام تے حضور صلی اللہ علیہ وسلم دے تذکرے دے دوران محبوب کریم دیاں یاداں دے دوران حضور علیہ السلام دا نام گھریندا پیا ہوئے، محبوب دے عظمت و شان بیان تھیندی پئی ہوئے، تے محفل بھی حضور دے نام دی ہوئے، تے باہن والا بھی حضور دا امتی ہوئے، تو دے چہرے دے 12 بجے پہوں میں نے ٹھاندی نہیں۔ یہ ایمان والیاں دی نشانی ہے، چاہے لکھاں گناہگار ہوئے، لکھاں گناہگار ہوئے، بھاویں جتنا تھکاوٹ ہوئے، بھاویں داڑھی چٹی ہوئے، بھاویں بیمار ہوئے، لیکن جس ویلے نبی دا ذکر آندے نا پیچھے دا چہرہ بھی گلاب دی طرح کھلا بیٹھا ہو۔ یہ ایمان والے دی نشانی ہے۔ اصل لکھاں گناہگار ہیں، سارے لکھاں عیب ہیں، لیکن الحمدللہ گناہگار ہیں پر غدار نہیں سے، کیونکہ قیامت دی بار گناہگار دی بخشش ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا شفاعتی لأہل الکبائر من امتی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دی بار اساں اپنی امت دے وڈے وڈے گناہگاراں دی شفاعت کرے سو، لیکن غدار ایک پاسے کھڑے، اساں گناہگار ہیں پر اللہ دا لاکھ تے کروڑ شکر کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غدار نہیں سے، تے اساں لکھاں عیب لکھاں گناہگار ہیں، لیکن اے بھی رب دی کرم نوازی کہ اللہ تعالیٰ نے ساکوں اتنا گناہاں تو بعد بھی اپنے نبی دی محفل کے اندر خوش ہو کے باندھ دی توفیق عطا فرمائی۔ تو حضور دی یادیں چاہے بیٹھے ہیں، کوئی پوچھ سکتے کہ جی اتنا خرچہ کیوں کیتا گئے، ادھا کیا فائدہ ہے، وہ اگر فائدہ ہوئے یا نہ ہوئے، اتنا تو ہے نا اسا اپنا حلال مال جس حبیب واسطے خرچ کریں دے پہ انشاءاللہ قبر تو نہیں آمرے نا جی، جس حبیب دی یادیں چاہے بیٹھے ہیں، دنیا والے سارے جس ویلے منہ تے مٹی پا کے قبر سمھا کے والا سن، اگو قبر بھی حضور آمرے تے قیامت دن بار بھی شفاعت مصطفیٰ کریم نے کر دی ہے۔ اسا اس واسطے آئے بیٹھے ہیں تاکہ قیامت دن بار اللہ دے پیارے حبیب علیہ السلام ساری شفاعت فرمامن کہ انشاءاللہ بیڑے پار ہو سن۔ میں سارے حضرات کو گزارش کرے سا کہ حضور صلی اللہ علیہ وسلم دی آمد دے جشن سے محفل دے حوالے نال اپنے ذہنہ کو بالکل کلیئر کر دیتا کرو۔ کئی لوگ ہو سن جڑے ای معاملے دے اندر وہم و گمان دا شکار تھی نن، کئی لوگ فتوے چاہتی ودے ہونن تے مسئلے ودے پوچھتے ہونن کہ جی میلاد دی محفل بھی کروا سکتے ہیں کہ کوئی نہ، میں کہ یار تیری عقل دا علاج کتھوں کرواؤں، تے اپنے بیٹے دی شادی کی تھی، مہمانہ کو سجا تے لنگر بھی پکائے، گھر کو سجایا بھی صحیح، تے جس ویلے اس حبیب دی خوشی دی واری آئی، جس حبیب دی خاطر رب تے کو بیٹا عطا فرمایا،
جس محبوب دے صدقے رب نے تکو رزق عطا فرمائے، جس حبیب دے صدقے دے چہرے سلامت، جس محبوب دے تصدق دے نال ایک کائنات دا وجود باقی ہے، ایک کائنات اللہ تعالیٰ نے اپنے حبیب دے صدقے بڑھائی، انہاں دے نا دا سہارا آسمان کھڑے، انہی حبیب دے نا دا سہارا کائنات چلتی پئی ہے۔ جس ویلے وہ محبوب دی یاد خوش ہو کے حضور سے غلامہ نے محفل سجائی تے کو فتوہ بھی ویلے یاد آ گیا۔ حالانکہ قرآن پاک دا واضح پیغام ہے، ارشاد فرمایا وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّث۔ میں کوئی وڈا عالم دین نہیں، میں طالب علم دی حیثیت دے نال آپ کے سامنے عرض کیا کرنا۔ اللہ کریم نے ارشاد فرمایا جس ویلے تو حق ملے اللہ دی طرفوں کوئی نعمت، توجہ ہے نا جی، اللہ رب العالمین دی طرفوں جس ویلے آپ کو کوئی نعمت ملے کیا کیتا کرو، منہ لکا کے گھر نہ بیٹھے کرو، فحدث، وہ نعمت دے ملن دے ہوتے خوب خوب چرچا کیتا کرو۔ میں کہ اللہ تک کو نعمت عطا فرمائی بیٹا تین چرچا کیتا، اللہ تک کو نعمت عطا فرمائی مال و دولت کاروبار زمین جاگیر تے انہوں نے چرچا کیتا، نمیں کاروبار دے وقت تے لنگر بھی پکائے لوگاں کو بھی سجوایا، بیٹے دی خوشی دے ہوتے جڑی چھوٹی نعمت ہے اون وقت بھی تے اظہار کیتا اللہ تعالیٰ دی نعمت دا تے فتوہ نہیں پوچھا تے جس ویلے واری آئی اللہ تعالیٰ دی نعمتاں دے وچوں سب تو وڈی نعمت دی جو کہ حضور دی ذات ہے، اس حبیب دی یاد کے اندر محفل سجاون دی باری آئی کہ لوگوں کو فتوے یاد آ گئے۔ میں کہ اپنی قسمت دی گال ہے، کوئی فتوے بدے پوچھتے ہونے تے کچھ اپنے نبی دیا محفلہ ای انداز نال سجے دے وجے ہونے کہ رب بھی راضی ہو دے، رب دا حبیب بھی راضی ہو دے، زمانہ بھامے ناراض ہو وجے سب تو بڑی کامیابی تے ہے اللہ تے دا حبیب راضی ہونے چاہیے۔ نعرہ رسالت، نعرہ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اگر کوئی سویرے پوچھے نا جی رات علی محفلے کیا ملیا ہا تو انہیں کوئی یہ بن کیا کہیں اساں گھنن زمانے کو لوگ کچھ نہ گئے بیٹھے آزے جس محبوب دی یاد گئے بیٹھے آزے انہیں نے سب کو پہلے ہی منہ کو دیتا ہویا ہے تے آئندہ بھی جو رزق ملنے ہو حضور دا صدقہ ہی ملنے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں چند منٹ دی حاضری واسطے آپ دی بارگاہ حاضر ہویا تے آپ دی محبت تے ذوق تے شوق دیکھ کے یقیناً علامہ صاحب دی محنت ہے کہ آپ دوست احباب کو اس پاسے انہاں محفلان تے حضور دی عزت و ناموس دے معاملات آپ سمجھائی کھڑے ہو سن، ابتدائی چیزاں تا سمجھائی کھڑے ہو سن۔ میں دو گال ہی کر کے گفتگو سمیٹ گنساں، ایک گال میں کلیہ کرنی ہے، بی گال اساں سارے رل کے کرنی ہے، جڑی کلیہ گال کرنی ہے وہ بعد تے جڑی گفتگو اساں سارے نے کٹھے رل کے کرنی ہے وہ وقت قریب آ چکے تے سارے احباب جتنے بھی بزرگ نوجوان بیٹھے ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تے خوشی دا اظہار کرنے ہوئے میرے نال ہم زبان تھی کہ پرسو حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے ثواب دا کام ہے نا جی، سرکار دا تذکرہ کرن خوش ہو کے نعت پڑھنا ثواب دا کام ہے نا جی، تیندہ صلہ اللہ دنیا آخرت جیتا فرمے دے تا ایو نظریہ تے عقیدہ جنہ دا ہوئے نا انہوں دے زبان خاموش نہ رہے۔ اساں دنیا داران دے نعرے تے بڑے مرنے ہیں تے نبی دی نعت پڑھن لگے ہیں اساں شرمندہ ہوں نہ بلکہ خوش ہو کے یار اساں تو انہوں دے وارث ہیں جنہوں نے پھانسی دے پھندے دے کھڑ کے بھی حضور دے نعتاں پڑھیا، آج مسجد دے مدرسے دے سینے بے کے سنات پڑھن لگے شرمندہ ہوں نانا حضور دے غلام دا کام نہیں، بلندہ باندل پڑھ سو حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے۔ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ آپ فرمائیں جس ویلے ولادت محمدی دا وقت قریب آیا صلی اللہ علیہ وسلم اتنا نور آیا اتنا
اتنا روشنی ہوئی میں بیٹھی مکے جامی وہ نور تے روشنی دے نال ہزارہ میل دور شام دے محلات میں کو نظر آنے پہ میں کہ اتنا نور کیوں تھیا کیونکہ حضور آ گئے حضرت جبریل امین جھنڈے بدلے اندے ہم ساری کائنات خوش ہے سار مخلوق خوش ہے کیا وجہ ہے وجہ یہ آئی کہ حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے انوکھا نرالا بزی شان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا حضور جس ویلے آئے نا صحابہ کرام علیہ رضوان حضور دی آمد دی خبر دے ون واسطے تلواراں چاہتیاں پیٹ تے پتھر بد کے ٹرٹے ہوئے جتیاں پا کے صحابہ کرام جس ویلے عرب دے وچوں نکلدے پے ہن اگو دریا آئے اگو سمندر آئے اگو پہاڑ آئے اگو جنگل آئے حضور دے صحابہ سب کچھ عبور کریں دے گئے ون کے دو سپر پاوراں کیسر و کسرا دے محلات دے دروازے ون کے کھٹکائے وہ لوگ باہر نکلے پوچھنے صحابہ کو لو اتھا کیا کرنا ہے کھڑے ہوئے آپ ہمارے دے سامنے آئے کھڑے ہیں حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے ہیں حضور آ گئے صحابہ کرام ہمارے سامنے آئے کھڑے ہیں اور او حبیب آ گئے جس حبیب کا تذکرہ حضرت موسیٰ علیہ السلام کریں دیا جس محبوب دی آمد دی خبر حضرت عیسیٰ علیہ السلام دینے گئے پہلے والے انبیاء آدھے گئے کہ حضور آمنن ہونڈا سامن آئے کھڑے حضور آ گئے یہودیت عیسائیت بدھ مت جناب والا بدھ پرستی جتنے بھی مذاہب ہیں انہوں نے چراغ بجھ گئے اور قیامت تک سورج میرے نبی دے دین دا طلوع رہا سامن آئے کھڑے ہیں تو آگو آؤ کلمہ پڑھ کے نو آخری رسول دا بچوے سو حکومتہ بھی بچوے سن عزتہ بھی بچوے سن اگر کلمہ نیوے پڑھ دینا وقت سارے محکوم بن کے رہو تو آپ کو حکمرانی دی اجازت نہیں اگر کلمہ بھی نیوے پڑھ دے ساری حکومت نے بھی مانے دے وقت میدان چوتے دونوں گالی کرنے ہیں تو پتہ لگے کہ جناب والا حق تے سچ تے کون ہے تے پتہ لگے کہ اللہ تعالیٰ نے کیکو فتح دی خوشخبری عطا فرما کے ان رستان دے چلایا وقت اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی آمد تو بعد دنیا دے اندر انقلاب آ گیا یہ ساری کائنات ایک دفعہ ہل جل کے رہ گئی جناب والا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی دے ہوتے تا ساری کائنات خوش ہے تے ایک بدبخت جہاں جڑا روندہ کھڑا شیطان لعین یہ روایات پڑھ کے دیکھو شیطان چار مقامات تے دھاڑ مار کے رویا ایک مقام انہوں نے وچوں ولادت مصطفیٰ دا وقت ہے جس ویلے حضور دی ولادت دا وقت قریب آنا ساری کائنات خوش ہے تے شیطان روندہ کھڑا میں تو کیوں روندہ کھڑے تو کیوں خوش کہنے انہیں کہا جی میں اس واسطے روندہ کھڑا میں تئیں مخلوق کو بت پرستی دے اندر شرک دے اندر مبتلا کیتا ہویا اور اللہ دا وہ حبیب آگئے جہاں بتاں کو ہی تلوا دے منے وہ حبیب آگئے جہاں کعبے دے وچوں ہی بت کٹوا دے منے تو یہ ساری امت کو جہنم والے راہ تو ہٹا کے جنت اللہ راہ دکھا دے منے میری ساری کیتی کرے دے پانی پھیر دے منے میں روانا تے کیا کرنا شیطان روندہ کھڑا ان دی ذریت حضور دی ولادت دے وقت قیامت تک روندی رہ ویسی تے حضور دے غلام قیامت تک محبوب دے تذکرہ کر کے اپنے ایمان تازہ کریں دے رہ ویسی اللہ فرمایا رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا بڑے خاک ہو جائیں جل جانے والے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جس ویلے حضور دی ولادت ہوئی نا عرب دی کیا کنڈیشن ہے ملک عرب دے اندر کیا معاملات ہیں سگا باپ اپنی بیٹی کو زندہ دفن کرنے کھڑا سگا بھائی اپنی بھیڑ دے گردن دے چھری چلے دا کھڑا ماں تے والدین جڑے ہن ماں تے پیو انہاں دی والدین ہومن دی حیثیت نال کوئی عزت تے قدر نہ ہے منڈیاں دے اندر ماں پیو کو فروخت کیتا لیندا غلاماں دی کوئی عزت نہ ہے ماما تے بہنا تے دھیری دی کوئی عزت نہ ہے اسی دوران تمہارے تے میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم اس کائنات تے جلوہ گر تھے بھینی زندہ دفن تھی نہ کھڑیا ہن بیٹیاں زندہ درگور تھی نہ کھڑیا ہن والدین دی عزت تے قدر نہ ہے تمہارے تے میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے آکے ارشاد فرمایا لوگوں کہ دھیری زندہ دفن کرنے واسطے نہیں دھیری قتل کرنے واسطے نہیں سرکار نے ارشاد فرمایا کہ ساری بیٹی فاطمہ دا سارے جگر دا ٹکڑا ہے حضور نے آ کے بیٹی کو عزت دی مسند تے ملایا بیٹی تے سر تے عزت دی چادر رکھی آج
وہ باپ ہے نا جڑا عرب دی سرزمین تے زندہ دفن کرے دا، آج وہ باپ ہے ساری رات محنت کر کے اوور ٹائم تے نیٹا لا کے بیٹی دے جہیز واسطے سامان کٹھا ودا کرے۔ کیا وجہ ہے کہ اون راہ تو ہٹاون والی کیڑی ہستی ہے؟ وہ سارے حبیب ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آگے بیٹی دا وقار دسایا تے حضور نے کیا ارشاد فرمایا کہ بیٹیاں زندہ دفن کرنے واسطے نہیں، جڑا سارا غلام دو بیٹیاں جوان کر کے نکاح کر دے سی پریشان نہ تھی، قیامت دی نمار تے جنت جیویں سارے کٹھے ہو سی جیویں دو انگلی کٹھے ہیں۔ او بیٹی تے عرب دا معاشرہ ہا، عرب دے اون معاشرے دے اندر جڑا شخص جڑا والد اپنی بیٹی کو زندہ دفن نہ کر سکدا ہے نا، وہ عرب دے گلیاں دے اندر سر چاہ کے ٹرن دے قابل نہ ہا۔ لوگ تانے تے مینے دے دے ہیں، یار تو کیجھا باپ ہے، تیرے گھر بیٹی زندہ بیٹھی ہے، اللہ اکبر۔ اے او ماحول ہا آج الحمدللہ بیٹی دی پرورش دے ہوتے باپ خوش بھی ہوندے تے بیٹی دی ولادت دے ہوتے حضور دے جڑے غلام ہیں نا والدین وہ پریشان نہیں ہوندے، خوش ہوندے، کیونکہ بیٹی دی پرورش دے ہوتے جنت دی گارنٹی حضور نے عطا فرمائی۔ ماں دی کوئی عزت تے قدر نہ ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آ کے ارشاد فرمایا کہ میاں اے میری منڈیاں دے اندر فروخت کرن واسطے نہیں، بلکہ جڑا چاہندے اللہ کو جنت دے اپنی ماں دے قدماں دے نال لپٹ وے۔ میں کہ جنہ والدین اے اوہ باپ ہے نا جڑا منڈیاں دے اندر فروخت بھی تھی دا اولاد قدر نہ کریں دی ہے، لیکن آج بیٹا ہے اپنے والد دی عزت تے قدر کریں دے، آج اولادہ ہیں ماں دے قدماں کو چم دیں۔ میں سوال پوچھنا چاہتا ہوں، او والدین جڑے منڈیاں دے اندر فروخت تھیندے پہ ہم، حضور نے آ کے اولاداں کو والدین دی عزت تے قدر دسائی۔ انہاں دا بیٹا اگر حضور دے نام تے انگوٹھے چمن پوے، انہاں دا بیٹا درود و سلام دے تحفے پڑھن پوے، انہاں دا بیٹا حضور دے نعرے لاون پوے، تے والدین رو کے نہیں بیٹا ایک کام نہیں کرنا، میں کہ ہاں میں منڈیاں دے وچ وکن دے ڈالا، ہاں میں تو ہی کم دا کہ تے کو منڈیاں دے فروخت کیتا بنیا۔ جس حبیب نے آ کے تیری عزت دسائی، جس محبوب دے صدقے رب نے تے کو عزت تے وقار دی مسند تے ملایا، اس محبوب دا نعرہ لاون تے پتر کو روکیندا ودے، اس محبوب دا نام چمن دے ہوتے تے کوئی اتنا تکلیف دئی اپنے بیٹے کو آدھے بیٹا ایک کام نہ کریا کر، میں کہ ہمیں منڈیاں دے اندر وکن دے ڈادا، لیکن حضور رحمت للعالمین ہیں، سرکار بڑے کریم ہیں، انہاں وطوی کرم فرما چھوڑیا۔ ماں دی بیٹی دی دھی دی جنابی والا بھیڑ دی عزت تے قدر نہ آئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے، حضور نے آ کے ہر رشتے دی قدر دسائی، بلکہ اتنا حضور نے ارشاد فرمایا ایک کافرہ عورت حضور دی بارگاہ گرفتار ہو کے آئی نا عرب دے ماحول دے اندر، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی رحمت والی چادر اس کافرہ عورت دے سر تے رکھ چھوڑی۔ صحابہ کرام عرض کیا یا رسول اللہ یا حبیب اللہ کافرہ ہے، حضور فرمایا کافرہ ہے پر بیٹی تے ہے نا، بیٹیاں دی عزت تے وقار حضور نے آ کے دسایا۔ آج اوہ بیٹی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین دی مخالفت کرے، آج وہ بیٹی نماز نہ پڑھے دین دی مخالفت کر کے شریعت دا دھجیاں اڑاوے، نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑا دین کھن کے آئے ہم اس دین کو نہ مننے اگر وہ بیٹی تک قیامت دی نمار حضور کو کیا منہ لکھے سی؟ ہاں سرکار صلی اللہ علیہ وسلم نے غداری نہیں کرنی، حضور علیہ السلام دے دین دے نال کھڑا ہونے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا احسان، حضور دا احسان کہیں ایک طبقے تک محدود نہیں، چاہے بزرگ ہیں چاہے جوان ہیں چاہے مائیں یا بیٹی یا دھیے غریب ہیں کہ امیر ہیں، ہر کئی جو ہوتے میرے حبیب دا احسان ہے تے ایسا ہی آدھے ودے ہیں من احسان محمد دا تے من فرمان محمد دا، حضور دا احسان بھی من تے حضور دا فرمان بھی من۔ احسان مند تا اوہ ہے نا حقیقت دے اندر احسان کو منن والا تا اوہ ہے جڑا دین دے رستے دے چل دے، 5 وقت دے سجدے ادا کر کے اپنے نبی دے اکھی کو ٹھرے دے، دین دا غدار نہیں، اپنے جوانی دی حفاظت کرو۔ اے جوانی عللیاں تللیاں دے اندر گزارن واسطے رب نے نہیں عطا فرمائی، سچی جوانی تا اوہ ہے نا جڑی جوانی دہلیز محمد دی غلامیت گزر وجے۔ جس طرح آپ جوان نے مل کے حضور دے غلامہ نے مل کے بزرگاں نے مل کے محفل سجائی، جس محبوب دی یاد دے اندر اتنا گال کرنا چاہساں، حضور آئے، حضور دی آمد دی خوشی تاسا منائی، سرکار دی ملاد تے محفل بھی منائی، حضور دی آمد تے گھارے جھنڈا بھی لایا، جلوس بھی کڑھیا، بڑی خوشی دا اظہار کیتا، لیکن کیا صرف این مقصد واسطے حضور آئے ہم؟ صرف خوشی منا کے میری امت بہ ونجے؟ نا نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم چاہتے ہیں خوشی بھی منائی ونجے تو خوشی تو بعد اون دین دے ہوتے بھی عمل کیتا ونجے جڑا دین حضور گھن کے آیا۔
اصل آمد دا مقصد حضور دا یہ ہے نا سی هو الذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلی. اے دین اسلام سارے دینہ دوتے غالب آوے تے دین دے غلبے واسطے. کیا اساں سارے کلمہ نہیں پڑھے بیٹھے؟ کلمہ پڑھن تو بعد دین دے غلبے واسطے ہر شخص دی ذمہ داری ہے کہ دین اسلام دے غلبے واسطے، دین اسلام دے پوری دنیا دے ہوتے غالب آون واسطے کچھ نہ کچھ اپنا کردار ادا کر کے ہی بنے نا جی. باقی مروانے ہیں قیامت دی نمار وہ عظیم لوگ بھی کھڑے ہو سن جنہوں نے دین اسلام دے غلبے واسطے اپنے بچے ذبح کرائے ہم گھر بار قربان کی تہا تے اساں اون صف دے اندر کی نوائن سکتے ہیں. آؤ تو کوئی نسخہ دے ساما تاکہ قیامت دی نمار رب بھی راضی ہوئے، رب دا حبیب بھی راضی ہوئے. جس دین دی خاطر نبی کریم صلی اللہ علیہ وسلم کو پتھر مارے، جس دین دی خاطر حضور علیہ السلام دے صحابہ دے ٹکڑے ہوئے، جس دین دی خاطر سرکار دی آل پاک نے میدان کربلا دے اندر اپنا سب کچھ قربان کر دیتا. قیامت دی نمار جس لئے شفاعت گرن حضور دی بارگاہ جیسا نیسوں، کیونکہ حضور تو بغیر تا قیامت دی نمار کم بڑھنا کوئی نہیں نا جی. سرکار شفاعت کرے سند کم بڑھ سی. اگر حضور نے پوچھ کی دا ہاں میرے امتی شفاعت تا دینے ہیں، حوض کوثر دا پیالہ بھی دینے ہیں، پر اتنا تا سامنے ہاں جڑے دین کو سا گھن کے آئے ہاں سے، جس دین دی خاطر لوگوں نے ساکوئی تھا پتھر مارے، جس دین دی خاطر میرے چچا امیر حمزہ دے ٹکڑے کر دیتے گیا، جگر دے کلیجہ کر دیتا ہاں، جس دین دی خاطر میری آل پاک نے میدان کربلا دے اندر عظیمت دی داستان رقم کرنے ہوئے اپنا سارا کمبہ قربان کر چھوڑیا ہاں. تو تا دسا جس ویلے دین تے اوکھا ویلا ہے تو کتھا ہوں. این سوال دا جواب سارے کو لوگ ہوئے نہیں کہ اگر حضور نے پوچھ کی دا کہ جڑے دین واسطے اساں اتنا قربانیاں دیتیاں، میرے صحابہ نے پیٹ تے پتھر بدے، سپر پاور انہوں نے سے ٹکر کی تھی، سارے عالم کفر کو اپنا دشمن بنایا. جس میں دین تے اوکھا ویلا آیا، دین اسلام تے ہوتے اوکھا ویلا ہا، قرآن دی آیات انصاف دے وچوں نکل جا پیا ہن، قرآن و حدیث دے خلاف اسمبلی دے اندر بل پاس تھی دے پہ ہن، ٹرانسجینڈر بلاں دے نا دے ہوتے انہاں دا سہارا کھن کے اسلام دے خلاف محمدی سازش تیار تھی دی پئی ہے، ختم نبوت دے حملے تھی دے پہ ہن، نبی کریم صلی اللہ علیہ وسلم کی عزت و ناموس تے ختم نبوت تے ڈاکے پوندے پہ ہن. سلطان صلاح الدین ایوبی، شیر شاہ سوری، محمد بن قاسم، حضرت نور الدین زنگی جائیں غیرت مند حضور دے غلامہ دے تذکرے سارے سلیبس دے وچوں نکل دے پہ ہن دے ساتھ تو کی تھا ہوں. سارے کو کیا جواب ہے؟ سارے کو یہ کوئی جواب ہے کیا حضور اساں سال بعد میلاد دی محفل تو منائی ہے. یار ایک کام بھی اچھا ہے، صرف میلاد دی محفل تک ہی محدود نہیں رہنا، بلکہ این اسلام دے غلبے واسطے ایجے لوگاں دے نال کھڑا ہونا پوسی جنہاں لوگاں نے ہر دور دے اندر اسلام دی عظمت تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عزت و ناموس تے ختم نبوت واسطے اپنا سب کچھ قربان کیتا بھی ہے تے ہر ویلے میدان دے اندر رہ بھی ہیں تے اپنا سب کچھ حضور دے قدمہ دو تے نچھاور کر کے نبی پاک دی عزت و ناموس تے پہرا دیتا. ایک کون لوگ ہیں ہر دور دے اندر اللہ ان سے لوگ عطا فرمے دے جڑے صرف میلاد نہیں منے دے بلکہ میلاد والے مصطفیٰ دی عزت و ناموس تے ختم نبوت تے پہرا بھی رہنے. لگ دے آپ تھک گئے ہوئے تے گفتگو میں ختم چکرا. اللہ یا علی زندہ آباد، زندہ آباد، زندہ آباد. لبیک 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 الجہاد الجہاد فاقتلو. ہر دور دے اندر اسلام دی عظمت واسطے اس امت نے اپنا کردار ادا کیتا ہا. سلطان نور الدین زنگی رحمت اللہ تعالی علیہ بادشاہ وقت ہن، لیکن صرف اقتدار دی کرسی دے مزے گھنن والے حکمران نہ ہنو. ساری تاریخ بڑی روشن تے تابناک ہے. ساری تاریخ نہیں. یورپ اگر پشتے نہیں دیکھنا چاہتا تو یورپ دی تاریخ دے اندر تاریخی ہی تاریخی ہے، لیکن اساں اپنی تاریخ کیوں نہ دیکھوں؟ اسلام دی تاریخ دے اندر تے روشنیاں تے عروج ہی ہے. سلطان نور الدین زنگی رحمت اللہ تعالی علیہ مصر دے بادشاہ وقت ہیں تے انجے خوش نصیبان حکمرانی بھی کریں دے ہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خواب دیدار بھی کریں دے ہیں. سرکار خواب جو آگئے نور الدین زنگی رحمت اللہ تعالی علیہ دے حضور نے شاہد میں نور الدین تو سائیں تھا حکومت دے مذہب پہ گھن دے وے تے مدینے دے اندر ساکو لو بدبخت پریشان کرنے دے پائیں. سرکار نے اردو شکلہ بھی دکھایا نور الدین زنگی رحمت اللہ علیہ کو میں کہ حکمران ہوئے تو اینچے ہوئے نا. حضور خود خواب جوان کے ڈیوٹیاں لا کے ہمیں، لیکن کیا جنابی والا آج 57-58 اسلامی ملکان دے اندر کوئی اینجا بھی ایک حکمران ہا
جنہیں خواب حضور بننا جی فرانس ساری گستاخی کرنا پہ بنو بدلا گنو کیونکہ کوئی جہاں دم خملہ ہوئے ہاں نا سلطان نور الدین زنگی دے خواب دے اندر حضور آئے سرکار ہمیں نور الدین ایک دو شخص میں کو پریشان کرنے پہن انہاں کو روک سارے کو دور کر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے زیارت تو بعد نور الدین زنگی رحمت اللہ علیہ اٹھے مدینے آئے مدینے دے اندر آ کے سارے مدینے والے مردان دی دعوت کی تھی اس مرد کلندر اس سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ بادشاہ وقت نے دعوت کرن تو بعد اے کہنے کہ ہر مرد آ کے میں کو سلام کر کے ونجے نیت یہ ہے جس ویلے اوڈو شکلیں جڑا حضور دکھائیں نا وہ سامنے آسن تے انہاں دے گریبان کو پکڑ کے پوچھاں تو کو کیا مسئلہ ہے کیوں میرے نبی کو پریشان کر رہے ہیں جس ویلے سارے مرد گزر گئے نا اوڈو بندے نہ آئے سلطان نور الدین زنگی نے ارشاد میں کوئی رہ تو نہیں گیا لوگ آ کے نہیں جی سارے آ گئے اب میں دیکھو مطلب کوئی رہ گیا ہوئے کیونکہ جنہ دی تلاش ہے اوڈو آئے نہ ہن نور الدین زنگی رحمت اللہ علیہ میں یار دیکھو مطلب کوئی رہ گیا ہوئے آپ کو آکھا گیا ہاں ہاں دو صوفی رہ گئے دو سارے بولے سو صوفی رہ گئے بڑے عاشق رسول ہیں بڑے عبادت گزار ہیں تسبیحاں جبے کبے تہجد دے سجدے 5 وقت دے نمازاں صدقہ و خیرات ہر ویلے تسبیح پڑھ دیں تے مدینے دے اتنے با ادب ہیں مدینے جتی بھی کہنی پہنے ہاں ننگے پیر چل دیں ساری قومی بڑی بھوری ہے جڑی مدینے جڑا شخص جتی لہا کے ٹور پوے اساں کو ود عاشق سمجھ کر دیں میں کہ عشق رسول دا معیار مدینے دے اندر جتی لہا کے چلنا نہیں عشق رسول دا معیار او ہے جڑا سلطان نور الدین زنگی کر کے دکھایا نور الدین زنگی رحمت اللہ علیہ فرمایا اچھا وہ اتنا عبادت گزار ہیں جڑے میرے کو آ ہی سکے وقت ہی نہ ہا میں کو گھنڈ لو انہوں نے گھر نور الدین زنگی رحمت اللہ علیہ جس ویلے انہوں نے گھر پہنچے نا دروازہ کھولا تے جس ویلے شکلاں دیکھا اوے دو چور جڑے حضور خواب دکھایا تے پورا مدینہ انہیں کو عاشق رسول سمجھی کڑا کیونکہ متھے زخمیاں سجدے کر کر کے داڑھی پگوں جبے کبے تسبیحاں سارا نظام بے وقوف مسلمانوں کو بڑھاون دو کیتی بیٹھے ہیں لیکن اپنے گھر دے جناب والا تلو کلو سرنگ کھٹ کے حضور دے روزے تک بھی پہنچے ہی بیٹھے ہیں نور الدین زنگی رحمت اللہ تعالیٰ علیہ گھر دے تلاشی کی دی تلاشی گنن تو بعد جس ویلے پھٹے چاہتے ہیں نا تلو کلینا دے تلو سرنگ کھٹی پئی ہے کہ وہ سرنگ حضور دے روزے تک گئی پئی ہے ہاں یہودی اسلام دا لبادہ اوڑھ کے مسلمانوں کو بے وقوف بنا کے داڑھیاں بھی رکھی ودیاں پگوں بھی بدی ودیاں تسبیحاں تے جبے تے کپے بھی ہن تے مدینے دے اندر ننگے پیر بھی ٹردے ہن تاکہ لوگ سب کو عاشق رسول سمجھن لیکن سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ جس ویلے نہ دو چوراں کو پکڑوایا نا چوراں کو پکڑوا کے نور الدین زنگی رحمت اللہ علیہ نے حضور صلی اللہ علیہ وسلم دے روزہ شریف دے ارد گرد لوہے تے سیسے دی دیوار بنوائی جڑی آج بھی موجود ہے تاکہ قیامت تک بلا کوئی بدبخت میرے محبوب کو پریشان نہ کرے عشق رسول اے ہاں تے نور الدین زنگی نے دو گستاخ جڑے پکڑوائے انہاں کو کیا کیتا جہاز تے چڑھا کے تے فرانس روانہ کر دیتا جتھو آئے ہم نہیں بھیجوا دیتا نا وہ غیرت مند غلام ہن حضور دے حکمران ہن پر کفر دے کانے نہ ہن کفر دے کو کشکول چاہ کے خیراتہ منگن والے نہ ہن وہ اگر خیرات منگ دے ہن تے آمنہ دے لال دے ڈر تو منگ دے وہ ملک چلاون دے اندر یہود و نصارہ IMF تے ورلڈ بینک دے محتاج نہ ہن وہ جس ویلے بھی بھیک منگتے ہن کملی والے مصطفیٰ دے در تو منگتے ہن تے انچی خیرات ملتی ہے انہاں کو ملک چلاون واسطے یہود و نصارہ دے کو کشکول چاہ کے جھویا نہ پھیلاونا پہنچان تے کیونکہ حضور صلی اللہ علیہ وسلم دی عزت و ناموس دے محافظ ہن تے جڑا حکمران حضور دی عزت و ناموس دا محافظ ہوئے اللہ تعالیٰ انہاں کو غیران دے در دا محتاج نہیں رکھدا جڑے بدبخت نبی پاک دی عزت و ناموس تے سودے بازی کر ونجن غیرت دا مظاہرہ نہ کر سکن پھر کئی ویلے چائنا کلو ون منگ دیں کئی ویلے یورپ کلو کئی ویلے برطانیہ کلو کئی ویلے IMF تے ورلڈ بینک دے کو کشکول چاہتی بیٹھے ہونن حکومت اقامت تو پہلے دعوے ہونن کہ اگر ہم نے کسی سے جناب والا امداد مانگی تو امداد مانگنے سے پہلے ہم مر جائیں خودکشی کر لیں گے جی میں اقتدار ملے سب تو پہلے کشکول جا کے دنیا چکر لے دے وجہ ساکو دیو جا وہ ہونے لے جلے این نا جی انہیں کہ جی ہاں میں تمہارے پاس آیا ہوں یہ مت سمجھنا کہ ہم کچھ مانگنے ہیں لیکن مجبوری ہے ہاں لیکن مجبوری ہے جی سارا ملک نہیں چلتا ساری مجبوری یہ ہے اساں عیاشہ کرنیا ہونے ساری مجبوری یہ ہے اساں جنابی والا لاہور چو دہی دے کنڈے منگوا کے میری دے اندر اساں ناشتے کرنے ہونے اتنے سارے شاہی خرچیں تے ایک گڈی ساری کرونا بھی ہوندی ہے تے قوم کو لٹنا پڑنا ہوندے اس واسطے سارے تجوریاں خالی نہ تھی میں IMF بھی قرضہ دے وے ورلڈ بینک بھی قرضہ دے وے سارے کلو تجوریاں کٹھا کر کے کئی ویلے سلاب زدگان دے نام دے ہوتے کئی ویلے جنابی والا امدادہ دے نام دے ہوتے پتہ نہیں کیا کچھ یہ مال بنا کے 5 سال کٹھا کر کے 5 سالاں بعد آدھے نہیں جیسا میں نے پہ باہر 5 سال گزرے سو ہن بھی آوے لٹے
75 سال تو یہ کہانی چل دی پئی ہے تے بہرحال سلطان نور الدین زنگی تا انہاں ورگے نہ ہن جی او حضور دے غلام ہن تے آ کے جس ویلے سلطان نور الدین زنگی نے انہاں دو گستاخاں کو پکڑیا نا تے نور الدین زنگی رحمۃ اللہ علیہ ارشاد فرمایا کہ مدینے دے چوک کو خالی کرواؤ مدینہ دا مین چوک خالی تھی گیا سارا مدینہ کٹھا ہو گئے کٹھے تھی گئے دو سواریاں دو جانور سجے گئے ایک جانور اس پاسو ایک جانور اس پاسو تے اس پاسے والے جانور دے نال سجی لت بدی گئی گستاخ دی تے اس پاسے والے جانور دے نال کھبی جنگ بد کے رسیاں دے نال سلطان نور الدین زنگی فرمایا اس جانور کو اس پاسے ٹور دیتا ونجے تے اس جانور کو اس پاسے ٹور دیتا ونجے گستاخ کتھا پہنچے ہو آپ جواب لے جا گستاخے کو چروا کے رکھ لیتا ہا ایہن مسلمانہ دے غیرت مند غلام حکمران آپ کو لو ایک سوال ہے آپ بھی ایو جے غیرت مند حکمران چاہندے وے جڑے حضور دی عزت و ناموس دے محافظ ہو من حضور دے گستاخاں کوئی میں نور الدین زنگی دی طرح چروا کے رکھ دے من صرف رسمن نہیں رسمن ہاتھ نہیں کھڑے کرنے حضور دی محفل جائے بیٹھے ہیں نا کہ جڑا سارے نبی دی توہین کرے ان دے بارے نرم مزاج رکھوں تو انہاں محفلان دا کوئی نہیں فائدہ ہونا یاد رکھا ہے رب کعبہ دی قسم ہے محفلہ ملاد جا یاروی کل خانیاں صدقہ و خیرات حج و زکاة عمرے تے اے نمازاں اے داڑی تے پگڑی پیری تے مریدی مسجد تے مدرسہ سارے نیکیاں ان ویلے قبول ہیں جس ویلے حضور دی عزت و ناموس دے سا پہرے دار ہو سے نبی پاک تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ توجہ آج تو 127 سال پہلے خلافت عثمانیہ دے آخری حکمران خلیفہ عبدالحمید ثانی رحمت اللہ تعالیٰ علیہ انہوں دے دور دے اندر اس فرانس بدبخت ملک نے توہین آمیز فلم بڑھائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہون بھی تو یوٹیوب تے سرچ کرو یہ پورے بائیو ڈیٹا آپ کو مل سکتے 127 سال پہلے فرانس نے سارے نبی دی گستاخانہ فلم بنا کے اپنے تھیٹریں چلاون دا اعلان کر دیتا یہ فرانس بدبخت آج تک حضور دے گستاخی نہیں کرنے لگا یہ بڑا پرانا ہے لیکن ہر دور دے اندر انہاں دے منہ بھنن والے غیرت مند حکمران آندے رہ گئے صرف این دور دے اندر انجے حکمران آئے جڑے فرانس کو جواب ہی نہ دے سکے تے جڑے لوگ انہاں کے خلاف نکلے انہاں کو گولیاں مار کے جیلیں بند کیتا گیا تو علامہ صاحب دا کیا جرم آپ دے سامنے دین دا کم کرنے پہن نا جی کیا جرم یا کوئی بم بدی بدن یا کوئی دہشت گردی پھیلنے پہن کیوں آپ کو گرفتار کر کے جناب والا جیل دے اندر رکھا گیا گئے تو حضور دی عزت و ناموس واسطے ودے ہیں نا نعرہ تو انہوں نے خلاف لایا ہا جنہاں سارے نبی دی توہین کی دیئے بہرحال سلطان جناب والا حضرت عبدالحمید خان سلطان عبدالحمید خان ثانی رحمت اللہ علیہ آپ دے دور جس ویلے فرانس نے گستاخی کی تھی نا تے آپ کو پتہ لگا آپ نے فرانس دے سفیر کو اپنے دربار صدوا گیا تے دربار دے اندر صدوا کے نا آپ نے فرمایا کہ میں سنیے کہ تمہاری گورنمنٹ فرانس دی سارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے توہین آمیز فلم بنا کے تھیٹر چلے نہیں پئی ہے وہ سفیر آخر لگا جی چلے نہیں پئی ہے پر مسئلہ ہے کہ سلطان صاحب اساں فلم کو بند نہیں کروا سکتے کیونکہ اتنا خرچہ تھی گئے ٹکٹاں تقسیم تھی چکے لکھاں کروڑاں خرچ تھی گئے پیسہ ہوں ہوتے سلطان عبدالحمید ثانی فرمایا نہیں بند کروا سکتا انہیں کہ نہیں کروا سکتے سلطان نے دوسری گال نہیں کی تھی آپ فرمایا بات اپنی گورنمنٹ کو من کے پیغام بھیجا سلطان عبدالحمید ثانی حضور دے غلاموں کو کھن کے جہاد دا اعلان کر کے تہاڈو آندا پے اتنا گال تک کم از کم ہوئے نا غیرت مند دم خم ہوئے نا اتھا دا دے بیٹا جہاد کا نعرہ لگانے والے ملک کے بھی دشمن ہیں کشمیر کے بھی دشمن ہیں میں کہ نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ رسول السلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا علیکہ و اصحابکہ یا سیدی یا خاتم النبیین میں گفتگو ختم پیا کرنا تو انشاءاللہ میرے خطاب تو بعد بھی یہ سلسلہ محبت دا جاری راسی آپ ذوق تے شوق دے نال تشریف رکھنی ہے میں گفتگو دے آخری جملے ہیں
کہ سارے حکمرانہ دے اندر اگر انجا دم خم پیدا تھی گیا جی میں دم خم سلطان نور الدین زنگی دے اندر ہاں جی غیرت دا غیرت ایمانی دا جذبہ جڑا حضرت سلطان عبدالحمید ثانی جے غیرت مند حکمرانہ دے اندر ہاں نا تے پیچھے ایک کدیں بھی عالم کفر سارے نبی دے خلاف زبان نہیں چلا سکتا. ایک کیوں تھے نے معاملات کیونکہ سارے حکمرانہ کو وہ ملک دی کھڑے ہونے قرضے دے دے کے اپنے درد نوکر بنائی کھڑے ہونے پیچھے اے ہونے انہوں نے کانے تے حق دی گال اے انہوں نے سامنے کر نہیں سکتے تے ہمیشہ انہوں نے کو گردنہ جھکا کے رکھے نے تے فرانس نے جس ویلے حضور دی توہین آمیز فلم دا اعلان کیتا نا سلطان عبدالحمید ثانی فرمایا اگر رکوا سکتے بے تو رکوا گھنو نہ تو یہ ساری امت باویں گناہگار ضرور ہے لیکن نبی دی عزت و ناموس واسطے اپنا گردنہ کٹوا سکتی ہے. سلطان عبدالحمید ثانی فرمایا سا جہاد دا اعلان کر کے تمہارے خلاف اعلان جہاد کر کے آندے پہ ہیں این گال دا اتنا اثر تھیا کیونکہ دم خم آنا انہوں نے کانے نہ ہن وہ سارے حکمران تے عالم کفر دے گو جھکے ہوئے نہ ہن جس ویلے آپ نے اعلان کیتا نا جہاد دا سلطان عبدالحمید ثانی دے اعلان تو بعد فرانس نے معذرت خواہانہ خط لکھوایا تے معافی منگی انہیں کہ نہیں جی سارے کو غلطی تھی کہ ایسا ایک کم نہیں کریں دے تو سب مہربانی کرو سارو ناو ہے. اتنا تا دم خم ہوئے آنا علامہ خادم حسن رضوی صاحب رحمت اللہ علیہ ساری زندگی این تڑپ دے اندر گزاری کہ کدے ہی تہیں جے غیرت مند حکمران آمن جڑے عالم کفر دی اکھاں دے وچ اکھاں پا کے نبی پاک دی عزت و ناموس ختم نبوت تے دین دی عظمت دی گال کرنا جان دے ہومن تے آپ بھی چاہندے وے نا یہ جے غیرت مند حکمران جڑے حضور دی عزت و ناموس دے محافظ ہومن آؤ و تحریک لبیک یا رسول اللہ دے نال تھی وہ انشاءاللہ تحریک لبیک دی حکومت دے اندر یہ جے غیرت مند حکمران تو کو نظر آسن جڑے پورے عالم کفر کو حضور دی عظمت و شان دی گال دے ہوتے اکھی دکھانا بھی جان دے ہو سن تے پورے عالم کفر دے نال حقیقی طور تے ٹکر گھرنا بھی جان دے ہو سن. دعا ہے اللہ کریم صرف سا کو حضور دا ملاد دے ہوتے بہن دی توفیق نہ دے بلکہ ملاد منا کے ملاد والے مصطفیٰ دا لنگر کھا کے ملاد والے مصطفیٰ دی عزت و ناموس تے ختم نبوت دا جھنڈا چاہ کے ملاد والے مصطفیٰ دے دین کو اس ملک دے تخت آنن واسطے اللہ تحریک لبیک یا رسول اللہ پاکستان دے نال اللہ سا کو کھڑے ہومن دی ہمت جرت تے توفیق بھی عطا فرماوے تے اکھی دے نال اللہ کریم ملاد والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دین دی سونے نظام مصطفیٰ دی حکمرانی اپنے اکھی دے نال اللہ دیکھنا نصیب فرماوے. جتنے بھی دوست احباب محبت دے نال چل کے آئے ہوئے اللہ تمام کو جزائے خیر عطا فرماوے. علامہ صاحب دے محنتاں اللہ اپنی پاک تے عظیم بارگاہ دے اندر قبول و منظور فرماوے. اللہ تعالیٰ سا کو حضور دی محبت دے اندر زندگی تے موت عطا فرماوے. وما علینا الا البلاغ.